لیکن انہوں دے مذہب کوئی تصور نہیں کہ کسی غریب نو عید پیش کرو، لیکن اسلام دے اندر یہ دو عیداں، عید الفطر اور عید الاضحیٰ، سرکار نے اس دے اندر غریباں دا حق پہلے رکھیا۔ گھبرائے ہو؟ غریباں دا حق پہلے رکھیا، فرمایا غریب دی عید پہلے، یہ غریب دی عید نہیں تیری کوئی عید نہیں۔ قربانی دے اندر دیکھو تو سرکار نے فرمایا جدوں جانور ذبح کریں تو اس دے 3 حصے کر لے، ایک غریباں نو دے دے، ایک غریب عزیز رشتہ داراں نو دے دے، ایک گھر رکھ لے۔ غریباں دا حق رکھیا، غریباں دا حق ادا کرن دا میرے آقا نے حکم دیتا۔ اور صدقہ فطر کیے حضور نے کیوں فرمایا کہ انہوں رمضان دے آخری عشرے دے اندر جتنا جلدی ہو سکے عید تو پہلے ادا کرو۔ اس دا مقصد ہرگز نہیں کہ عید تو گھنٹہ پہلے، آدھا گھنٹہ پہلے ادا کرو، بلکہ 10 دن پہلے ادا کرو، رمضان دے ابتدائی دنوں میں ادا کرو یا آخری عشرے میں ادا کرو۔ کیوں؟ حضور نے فرمایا تو ہاڈے صدقہ فطر دی جو گندم یا پیسہ ہے اس دے نال غریباں دے بچے بھی عید کر لین گے۔ اسی واسطے اللہ رب العزت نے اپنی کلام دے اندر جتھے بھی مخلوق خدا نو متوجہ کیتا فرمایا کائنات والو میری اطاعت اور میری اطاعت تو بعد میرے رسول دی اطاعت، یا اللہ تیری اطاعت کی ہے، فرمایا در حقیقت میرے رسول دی اطاعت ہی اطاعت خدا ہے، میرے محبوب دی اطاعت ہی اطاعت خدا ہے۔ اس واسطے اللہ رب العزت نے اپنے کلام دے اندر اپنے محبوب دے خصائل، حضور دیاں عادات، سرکار دیاں عنایات، حضور دے کرم دا ذکر، سرکار دی فطرت دا ذکر، حضور دی طبیعت دا ذکر، سرکار دے کرم دا ذکر فرمایا میں کیڑا حبیب تہانوں عطا کیتا ہے جڑا خوشیاں دین آ گیا اور دکھیاں دے دکھ ونڈن آ گئے۔ فرمایا کیڑا رسول آیا لقد جا اکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا تحقیق شک نہیں میرا یہ رسول ہے، او رسول تہانوں عطا کیتا جس کی یہ شان ہے کہ اے مومنا واسطے رؤوف ہے، رحیم ہے، بلکہ میرے محبوب دی ذات اتنی مومنا واسطے حریص ہے۔ یا اللہ کی مطلب؟ فرمایا کوئی دولت دی ہرس کر دے، کوئی مکان دی ہرس کر دے، کوئی جائیداد دا حریص ہے، لیکن میرے محبوب نو جدوں خیال آنا ہے جائیداد دا خیال نہیں، اولاد دا خیال نہیں، بلکہ میرے محبوب نو اپنے غریب امتیاں دا خیال آنا ہے۔ اللہ رب العزت نے جتھے اپنی صفتاں دا ذکر کیتا، اپنی شاناں دے تذکرے فرمایا میری ذات ان اللہ بالناس لرؤوف رحیم۔ جدوں اللہ دے قرآن دی آواز آئے تو ذرا آواز ملا کے کہہ دیا کرو سبحان اللہ۔
لیکن معلوم ہوتا ہے کہ جو پیچھے رمضان شریف دا مہینہ کٹیا جے بک پیاس نال اج اتنا کھا بیٹھے ہو کوئی رستہ نہیں رہا جتوں آواز نکل کے باہر جائے، یعنی نالیاں ساریاں اور نے بند نے، لیکن پھر بھی کوشش کرو تو کہ تساں جا کے دوسری شفٹ پھر لاؤنی ہے نا تے اگلا ہضم ہو جائے، تے ہضم اس انداز وچ ہوے کہ اللہ دا محبوب، اللہ دے محبوب دا ذکر کردیا اور کراں دیا، پیار نہ بولو نا۔ فرمایا میرا حبیب بھی رحیم ہے، میں بھی رحیم ہوں، فرمایا میری ذات بھی رب کل کریم اور میرا حبیب لقول رسول کریم، میرا رسول بھی کریم ہے، میں بھی کریم ہوں۔ لیکن فرمایا میرا حبیب دے فقط رحمت ہی رحمت ہے، کریم ہی کریم ہے، رحیم ہی رحیم ہے، لیکن میری ذات ستار بھی ہے، میری ذات جبار بھی ہے، میری ذات قہار بھی ہے، میری ذات غفار بھی ہے۔ فرمایا کائنات والو آپ پر میرا حبیب اس دے اندر صفت قہر و غضب نہیں پائی جاندی، غصہ تے جلال نہیں پایا جانا، میرا محبوب ہوے جڑا پتھر کھان والیاں واسطے بھی ہاتھ چک کے دعا کر دے مولا انہاں نوں ہدایت دے دے۔ لہذا سرکار نے دسیا کہ مسلمان تیری کی عید ہے، تیری اے عید نہیں کہ نوکر تے ظلم کر، غلام تے ظلم کر، نوکر تو نفرت کر، ہاں ہاں آپ کائنات دے چودھریوں تے رئیس ہو، امام الانبیاء او خدا دا رسول ہے جس دیا قدماں دے اندر معراج دی رات نو آدم تو چل کے عیسیٰ علیہ السلام تک 1,24,000 نبی دے سر چکے ہوئے سن، لیکن میرے نبی پاک نے پوری زندگی اس انداز کے اندر گزار دیتی کہ خادم نو اپنے نال بٹھا کے کھانا کھوایا، اور حضور دے جتنے خادم نے کسے نو حقیر نہ سمجھنا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں 10 سال نبی کریم دی نوکری وچ رہا، 10 سال میں حضور دی خدمت وچ رہا، حضرت انس قسم چک کے کہنے نے میں ایسا آقا دنیا چ نہیں ویکھیا، ایسا آقا دنیا چ کیڑا نبی؟ نبی ملا تو زمانے سے لاجواب ملا، نبی ملا تو زمانے سے لاجواب ملا، اور ستارے اوروں کو ملے اور ہمیں آفتاب ملا۔ میرے آقا نے عید دے دن غریباں دا کس انداز دے اندر خیال کیتا؟ کون نبی؟ وہ جو گالیاں سنتے تھے تو دعا دیتے تھے، اور دشمن آ جاتا تو چادر بھی بچھا دیتے تھے۔ ذرا مل کے پڑھ لو، وہ
جو گالیاں سنتے ہیں تو دعا دیتے ہیں، اور دشمن آ جائے تو چادر بھی بچھا دیتے ہیں۔ کیڑا غریب نواز نبی خود تو بھوکے رہتے تھے اوروں کو کھلا دیتے تھے، خود تو بھوکے رہتے ہیں پر اوروں کو کھلا دیتے ہیں۔ وہ دشمنوں کو بھی اس انداز میں سلا دیتے ہیں، اب پتھر مارن والوں بھی آواز دے دے، آ جا گناہگارا میں تینوں اپنی کملی چھپا لواں۔ میرا کون غریب نواز نبی کس انداز کے اندر عید کی تھی، مسلمان اپنے غلام نو سبق دیتا۔ آپ دیکھی سرکار نے تے اتھوں تک فرمایا اول تے اے کر حضور دے گوانڈ ایک یہودیاں دا گھر سی، کدا بولو سرکار دے پڑوسی ایک حضور دا مکان جتھے نال یہودی دا گھر سی۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس یہودی دی خبر گیری کر دے اور یہودی دے گھر تحفے بھیج دے، لیکن اج سادہ کیا اسی اس سوچ وچ کہ کسے دا حق غصب کر لو، کسے دے مکان تے قبضہ کر لو، کسے دی جائیداد تے قبضہ کر لو، حضور یہودیوں دے حق ادا کر دے۔ اس واسطے اللہ دی قسم ہے اغارا نے بھی میرے نبی دے اخلاق دیا گواہیاں دتیاں۔ اب مخلوق تے رہی ایک پاسے، رب بولیا فرمایا انک لالا خلق عظیم۔ پڑھ کے میرے محبوب کی شان دیکھو، اور ساری کائنات میرے مالک رکوع دے اندر جھک کے تے تیرا ترانہ آلاپ دیے، تیری تسبیح پہ آلاپ دیے، ساری مخلوق آکھے سبحان ربی العظیم۔ ساری کائنات کے لیے اے مولا تو عظیم ہے، اے میرے رب تو عظیم ہے، لیکن آواز ہوندی ہے حبیبا میں رب کہنا تیرا خلق بڑا عظیم ہے۔ تیرا خلق بڑا، پیار نہ بولو، تیرا خلق بڑا عظیم ہے۔ سرکار نے غریباں دا کیویں خیال رکھیا، فرمایا اول تے اس انداز نال چل تے اس انداز نال زندگی گزار۔ اگر غریب پڑوسی تیرا ہمسایا اگر غریب ہے تے پہلے او دے بچیاں نو جا کے پیش کر، پھر اپنے بچیاں نو کھلائی، تے جے تو اے نہیں کر سکدا تے کم از کم بچیاں نو اندر بٹھا کے کھلا، جنوں تیرے بچے باہر نکل کے کھان تے کدے غریب دے بچے دی آہ نہ نکل جائے۔ غریب دی آہ تو ڈرو، مظلوم دی بد دعا تو ڈرو، مسکین یتیم دی آہ تو ڈرو۔ اور دوستا تیرے واسطے تیرا دی رحمت اب بہانے پہ لوڑ دیے، پر جے کر تو خود چھاڑا مار کے دوجے پاسے جائیں، میرے نبی پاک علیہ السلام نے تے تو تک فرمایا اگر تیرے کول پیسہ کوئی نہیں، کپڑا دین واسطے کوئی نہیں، کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دیویں، اور خیال کری میرا نبی بھی یتیم سی، میرا نبی بھی یتیم سی،
سرکار نے فرمایا کسی یتیم دے سر تے ہاتھ رکھ دے میں. غلاماں نے عرض کیتی یا رسول اللہ آ یتیم دے سر تے ہاتھ رکھیا کی مل دے؟ میرے آقا نے فرمایا یتیم دے سر تے ہاتھ رکھے گا، یتیم دے سر تے ہاتھ رکھ دیا اب تیری ہاتھ دی ہتھیلی دے تھلے، ہاتھ دے تھلے جتنے یتیم دے وال آؤ گے اتنے رب تیرے گناہ معاف کر دے گا اور اتنی نیکیاں تیرے رجسٹر دے اندر درج کر دے گا. لٹ لایا جی خزانے رب دے بے خبر جانا لٹ لایا جی لٹ لے اج خزانے رب دے بے خبر انجانا اور رحمت رب دی جو شان اندر امت پھر پوی پچھتانا، مت پھر پوی پچھتانا. میرے آقا نے تو انداز دسے، فرمایا تو بھی غریباں تے کرم کر، تو بھی غریباں تے کرم کر، رحم کر، خدا تیرے تے رحم کرے گا. اور دو انداز دسے، حضور آقا ہو کے غلاماں نو نواز دینے تے غلام کی کر دینے، غلام جدو جمعہ چاہندے نے عیداں چاہندے نے، کسے غریب غلام نو جے ہور توفیق نہیں تے منڈی مدینے منڈی مدینے دی منڈی وچوں گزردیا ہویا آقا واسطے تازہ کھجوراں لے کے غلام آوندا. اور ایسا غریب نواز آقا، اللہ دی قسم حدیث پاک پڑھ کے دیکھو، میرے نبی دا غلام غریب دیہاتی پینڈو تے منڈی چ گزردا پلے پیسہ کوئی نہیں تے تازہ کھجوراں ویکھیاں. مدینہ پاک میرے آقا دا شہر مدینہ بھی بے مثال، حضور دے شہر مدینہ دی کھجور بھی بے مثال، اور میرے نبی حضور ذات حضور بھی بے مثال. گزردا تے اتاریاں کھجوراں دکاندار کولوں لئیاں. ایک جمعہ اتاریاں کھجوراں لے کے حضور دی بارگاہ تحفہ پیش کیتا. دوسرے جمعے پھر اتاریاں کھجوراں منگیاں، انہیں آخیا پچھلے پیسے دے. کہنے لگا یار مہربانی کر میں نبی پاک دی بارگاہ وچ کھجوراں پیش کرنی. پھر دوسرے جمعے دے دیتیاں. تیسرے جمعے پھر کھجوراں اتاریاں لے کے انہیں بڑا جھگڑا کیتا. انہیں آخیا آج پیسے دے، انہیں آخیا واپسی دے پیسے دے دیاں گا. حضور دی بارگاہ دے اندر کھجوراں پیش کیتیاں. میرے نبی پاک علیہ السلام جمعۃ المبارک تو فارغ ہوئے. مسلماناں ذرا توجہ کر، کوئی ایسا آقا تے کڈ کے وکھا کسے دا نام تے لے 3 جمعے کھجوراں پیش کیتیاں تے نبی پاک جدوں جمعے فارغ ہوئے نا تے اس غلام نے نبی پاک دا دامن پھڑ لیا، حضور دا دامن پھڑ لیا تے عرض کردا یا رسول اللہ جڑیاں میں 3 جمعے کھجوراں پیش کیتیاں نا انہاں دے پیسے دیو، انہاں دے پیسے ادا کرو. اللہ دی قسم ہے اگر کوئی اج دنیا دا چودھری ہوندا سردار ہوندا وہ کہندا میں تینوں کیا سی لیا تحفہ دے کے تے پیسے پہ منگنا ہے، سزا دینا جے وس چلدا تھانے دینا، وس چلدا جیل پہنچا گا. لیکن میرے نبی مسکرائے تے غلام سینے لایا تے مسکرا کے فرمایا بیلیا انکار تے نہیں پر تحفے دے پیسے ہوندے نے. تے غلام دی آنکھاں چانسو آ گئے. میرے نبی پاک نے اپنی چادر دا دامن پکڑیا تے مدثر دی چادر پکڑ کے او دے آنسو پہ پونج دے لے. نالے سرکار نے فرمایا روینا، عرض کیتی یا رسول اللہ جے تھے نہ رواں تے کتھے جا کے رواں. میرے نبی پاک نے ہنجو پونجے، سرکار نے سینے نال لایا، فرمایا اے پیسے نے جڑیاں 3 جمعے کھجوراں لیاندیاں نہیں. نالے حضور نے مسکرا کے فرمایا
ہر جمعے لے آیا کر، ہر جمعے کہ یہ دل نہ ٹوٹے، ہر جمعے لے آیا کر۔ میرے نبی پاک نے وہ تین جمعے جڑیاں کھجوراں پیش کی سن انہاں دی رقم بھی دیتی، اور سرکار نے اپنی جیب وچوں اور رقم کٹ کے تے غلام دے ہاتھ دیتی، نالے سینے نال لا کے فرمایا اے میرا غلامہ اے دکاندار نو دے دیویں، واپسی تے کھجوراں لے جا، اے میرے والوں تو مینوں تحفہ دیتا، میں رب دا محبوب ہو کے تینوں تحفہ دینا کس انداز دے اندر سرکار نے عید میرے نبی پاک گھروں نکلے تے سرکار گزر رہے ہیں عیدگاہ واسطے جا رہے ہیں، سیدہ فاطمہ الزہرا دے لال او کربلا دا تاجدار امام حسین بھی نال، حسن مجتبی بھی نال، نبی پاک علیہ السلام نے شہزادیاں دیاں انگلیاں پکڑیاں ہوئی نے، شہزادیاں نے تقاضا کیتا یا رسول اللہ اے نانا رحمت کائنات نانا رحمت للعالمین نانا، اے لوگاں دے بچے تے کوئی اونٹ تے جا رہے کوئی گھوڑے تے جا رہے تے ساڈے واسطے سواری کوئی نہیں، میں قربان جاواں نہ ایسا باپ ملے نہ ایسا نانا ملے نہ ایسا آقا ملے، سرکار بیٹھ گئے، میرے آقا نے حسین پاک نو کھبے مونڈے تے بٹھایا، امام حسن نو سجے مونڈے تے بٹھایا، فرمایا پترو کسے دی سواری گھوڑا ہے کسے دی سواری اونٹ ہے، لیکن آؤ ذرا نبوت دے کنیاں تے بیٹھ جاؤ، تو آدھی سواری اللہ دا رسول ہے۔ بچے سننا تے بچے نے عرض کی تھی یا رسول اللہ نانا جان لوگوں کے بچے جا رہے ہیں، جڑا گھوڑے تے سوار ہے وہ ہاتھ بھی لگام ہے، جڑا اونٹ تے سوار ہے وہ ہاتھ بھی مہار ہے، ساری لگام کوئی ہی نہیں، میں قربان جاواں میرے نبی نے اپنے ہاتھ نال اپنی ولال دیا زلفاں حسین دی ہاتھ دتیاں، اے کھبا چکیا اور امام حسن دی زلفاں دے دتیاں، فرمایا بیٹا آ کسے دی لگام آ گھوڑے دی لگام کسے دے ہاتھ دے اندر کسے دے ہاتھ دے اندر اونٹ دی مہار، اے میرے بیٹے اے فاطمہ الزہرا دے جگر بندو تو آدیاں لگاماں تے مہارا اللہ دے رسول دیا زلفاں پر آؤ میں دساں غریباں دی عید کیویں کرائی، سرکار گزرے اجے عیدگاہ نہیں پہنچے، حضور جا رہے سن، رستے دے اندر ویکھیا کہ یتیم بچہ زارو قطار پیارے ہوئے، میرے نبی پاک علیہ السلام رک گئے، بچیاں نے عرض کی نالا جان رکے کیوں، فرمایا بیٹا میری شان وما ارسلناک الا رحمت للعالمین۔ سرکار رک گئے تو حضور نے قریب ہو کے پوچھا بیٹا تینوں کیویں رویا، بچے نے عرض کی اے اللہ دے پیارے رسول مینوں اج باپ دی جدائی نے ڈنگ ماریا ہے، مینوں اج باپ دی جدائی نے روا دیتا ہے، کیوں رونا ہے؟ عرض کیتی یا رسول اللہ میں یتیم ہاں، میرے کول کپڑا کوئی نہیں، میرے پیریں جتی نہیں، میرے سر تے کوئی کپڑا نہیں، میرے تن تے پہننے واسطے کپڑا نہیں، میں پیٹوں بھی بھکھا ہاں کپڑا بھی نہیں، یا رسول اللہ میں آج باپ دی یاد پہ آندی ہے، میرے باپ تے میرے سر تے کسے
جدا سایہ کوئی نہیں. میرے نبی نے فرمایا اے بچیا جدا سہارا کوئی نہیں ادا سہارا محمد ہے، جدا چارہ کوئی نہیں ادا چارہ محمد ہے. سرکار نے سینے نال لا کے فرمایا اے بیٹا کیا تمہیں پسند کر لے کہ تم بیٹا بن جاویں تیرا باپ اللہ دا رسول بن جائے؟ آج تو میں تیرا باپ ہاں تو میرا بیٹا ہے. سرکار نے سینے نال لایا بچے کو سینے نال لایا تے واپس مڑے اگے صحابہ انتظار وچ کہ ٹائم ہو رہا ہے. کی ہو رہا ہے؟ تو انہوں کتنا ٹائم کا خیال ہوتا ہے پر کتنے آ کے مسیتے آ کے کتنے آ کے قرآن سن دیا اللہ کے رسول دی نعت سن دیا سرکار دی تعریف سن لیا ہے. اگے صحابہ انتظار وچ صحابی دا مقام کی ہوندا ہے اگے صحابہ انتظار وچ میرے لجپال آقا مڑے فرمایا اس وقت تک عیدگاہ نہیں جاواں گا جدوں تک اے جڑا روندا سی اے کھڑکھڑا کے ہس نہ پے. سرکار واپس مڑے تو سرکار نے امام حسن تے حسین تھلے اتاریا اس بچے نو چک لیا فرمایا بیٹا میں بھی یتیمی بڑی ویکھی ہے. سرکار واپس مڑے امام عالی مقام لال امام اصل مجتبی لال فرمایا بیٹی زہرا اج میں تا خوش ہونا جنوں لاڈ نال پالیا آئی جنوں قرآن دیاں لوریاں دینی ہے اے دے کپڑے لا کے اس یتیم دے گل پہنا گلاں کرنیاں سوکھیاں. ہائے ہائے فرمایا بیٹی ادارہ آج حسین دے کپڑے اس یتیم نو پہنا دے یتیم نے پیری جوڑے حسین دے پہنا دے حسین دے سر تو امامہ لا کے اس یتیم دے سر تے رکھ حضور نے متھا چمیا پھر رخساریاں تے پیار دیتا بچہ قدمی ڈگ پیا عرض کیتی میں کیڑا خوش نصیب ہوں. سرکار نے ام المومنین نو آواز دیتی اور نکرے کر کے سمجھایا اے عائشہ آج اس بچے نو بیٹا کر کے آواز دے تاکہ انہوں احساس ختم ہو جائے اے خیال ختم ہو جائے جڑا خیال تڑپا رہی ہے میرے سر تے سایہ کوئی نہیں. ام المومنین نے سینے لال لایا فرمایا اے پترا تیری ماں عائشہ اللہ دے رسول نے علم نصرہ لاکا صدرہ کا ووا ڈالا جدے سینے دی شان وے اللہ دے محبوب نے سینے لال لا کے فرمایا بیٹا آج تو تیری ماں عائشہ ہے تیرا باپ خدا دا رسول ہے تیرا باپ خدا دا. مسلمانوں ایک مہینہ امتحان دیتا ہے لیکن اے امتحان دین والے نو پتہ ہے یا امتحان لین والے نو پتہ ہے کہ وہ کس انداز وچ امتحان دیندا رہا ہے تے وہ کس انداز وچ امتحان لیندا رہا ہے. لیکن اللہ فرماندا ہے اے ایسا امتحان ہے بعض امتحان نے انہاں چ جا کے بیٹھ جاؤ کوئی فیل بھی ہو جاتا ہے لیکن اللہ دی قسم خدا اپنی کبریائی دی قسم کھا کے فرماندا ہے اے حبیب اے جڑے امتحان دین واسطے امتحانی پرچہ دینے واسطے تیرے غلام آ گئے نے اے محبوبہ مینو اپنے رب ہون دی قسم ہے میں کامیابی دی سند لکھ دیتی ہے. یا اللہ جنہ روزے رکھے نے انہوں واسطے کی نام ہے جنہ نے نماز پڑھی جنہ نے زکات دیتی جنہ صدقہ و خیرات کیتا جنہ نے نوافل پڑھے انہوں واسطے تے میرا اے انعام ہے جنات تجری من تحت الانہار خالدین فیہا. اے محبوب انہاں واسطے او جنتاں نے جتھے شہد دیاں نہراں پیاں وگدیاں نے جتھے دودھ دیاں نہراں پیاں وگدیاں نے ایک دے واسطے انعام ہے
جنہ نفل پڑھے، جنہ نہیں روزیاں والے والی گل نہیں اجے ہو رہی، جنہ نمازاں پڑھیاں، جنہ صدقہ کیتا، جنہ خیرات دیتی، جنہ غریباں دے سر تے ہاتھ رکھیا، یا اللہ جنہ روزہ رکھیا انہاں واسطے کی انعام ہے؟ فرمایا سونیا باقی دیاں نوں میں تول کے دیاں گا، سبحان اللہ، ناپ کے دیاں گا، لیکن اے محبوب جنہاں نے صبر کیتا ہے ان اللہ مع الصابرین، اے محبوبہ صبر والیاں نال تیرا خدا ہے، میں انہاں دے نال، میں انہاں دے یا اللہ نال تے ہیں تے انعام دا ذکر فرمایا، انعام کی ہے؟ اللہ نے فرمایا محبوب الصوم لی وانا اجزی بہی، ہر دا اجر تے اے وے فرشتے لکھ دے، ہر دا اجر کی لکھ دے نے؟ نیکیاں کون لکھ دے نے؟ فرشتے۔ یا اللہ جدوں روزے دار دا نمبر آیا فرمایا حبیب اساں فرشتیاں نوں کیا رک جاؤ، ادا اجر تسی لکھ سکدے ہی نہیں، ادا اجر ہوں میں خود دیاں گا، اس دا اجر میں ذرا پیار نال بولو بات ختم کری، ادا اجر میں خود دیاں گا۔ اور دوسری قرت نال اے حدیث اس طرح محدثین نے فرمائی ہے الصوم لی وانا اجزا بہی، پھر ادا مانا اے بندا ہے اے محبوبہ جنہ نمازاں پڑھیاں انہاں واسطے جنت، جنہ زکاتاں دتیاں انہاں واسطے جنت، جنہ خیرات دتی انہاں واسطے جنت، لیکن اے حبیب جنہ روزے رکھے الصوم لی وانا اجزا بہا، اے حبیب انہاں واسطے خود خدا ہے، خدا اجر تجھ سمجھے نہیں، فرمایا انہاں واسطے میں اپنا آپ یعنی انہاں دی جزا ہے کہ خدا انہاں دا ہو گیا، خدا خدا۔ اور یہ کتنا اجر ہے، ایک کسی عاشق نو پوچھو، حضرت سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ آپ دا زمانے تے وزیر تے جرنیل بڑے حسد کرتے ہیں، ہر دور چ حسد ہوندے، حسد کس گل دا کرتے ہیں؟ ایک غلام سی جس دا کتاباں ذکر آ رہا ہے، ایاز، کون سی؟ ایاز سی غلام جس نو ماں بد دعا دیندی سی، کافر سی تے ماں بد دعا دیندی سی اللہ کرے تو سلطان محمود دا قیدی بنے، اس ظالم سلطان محمود غزنوی دا قیدی بنے تے اے تڑپ جاندا سی، ایک جنگ ہوئی تو دے قیدی ہو کے آ گیا، سلطان محمود غزنوی دا قیدی ہو کے آ گیا، جب سلطان محمود غزنوی دا قیدی ہو کے آ گیا مسلمانہ کہوں سلطان محمود اور اتنا بڑا شہنشاہ ہو کے مدینہ پاک دی گلی دے اندر فقیرانہ بوری دا لباس پہن کے تے مونڈیا تے پانی دی مشک پری دری تے ونڈا پھرے تے پلاندا پھرے، کسے نے کیا تو تے غزنی دا شہنشاہ نہیں، تے رو کے کہن لگا او میں شہنشاہ غزنوی دے اندر آ، ایتھے شہنشاہ بھی فقیر نے، ایتھے شہنشاہ بھی، یہ او سلطان محمود ہے۔ تے جدوں ایاز آیا تے ایاز نے آ کے سلطان محمود نو ویکھیا، اللہ کرے پھر کوئی سلطان محمود آ جائے، تیری قسمت بدل جائے، تیرے لباس بدل جان، تیرے انداز بدل جان، تینوں ریفلات کلاشن کوپان دی ضرورت نہ پائے، غریب راتی سکھ دی نیندر سنے، پھر کوئی سلطان جدوں سلطان محمود دی خدمت ایاز آیا تے سلطان محمود دے کرم دیکھے تے سلطان محمود نے نالے ایمان دی دولت دیتی تے نالے ایاز نو اپنا وزیر خاص مقرر کر دیتا، تے جڑے سن نا پہلے جڑے سن وہ سڑن لگ پے، وہ ہسا انہاں آکھیا کل آیا ایمان بھی لے گئی تے وزارت بھی، وہ کدے کوئی حربہ استعمال کرن کسے طریقے نو تو پجاؤ اینو، کدے کوئی الزام لان، کدے کوئی الزام لان، کدے کوئی الزام لان۔ سلطان محمود آکھے تسی جان دے نہیں ایاز کون ہے، تے ایاز نے باہر جنگل وچ ایک کلی بنائی سی، کلی تے او دے وچ او لباس جس وچ قید ہو کے آیا سی او اوتھے رکھیا سی تے وہ تالا لایا سی تے اے پچھو کھڑا نپ کے نا باقی وزیر کہن اے خزانہ چراندا ہے تے اوتھے جا کے دبدا ہونا ہے، جا کے
ایک دن سلطان محمود اگے شکایت کی تھی، سلطان محمود بھی دبے پاؤں پیچھے پیچھے گیا، میں ویکھنا کی ایاز نے تے ایاز او پرانے کپڑے اندر سامنے رکھ کے کہنا ہے ایاز تیری حقیقت ایسی نا توں تے اے کچھ سے اے سلطان محمود دا کرم ہویا ہی اج تو وزیر ہے، اج تو نبی دا غلام بھی ہے۔ سلطان محمود تے اے وزیر حسد کر دینے تے اے او کہن اے دولت دا بھکھا ہے، اے فلانی چیز دا پجاری، اے سرکار تواڈے واسطے وزیر بنایا جے تاں پیار کردا ہے۔ او کہنے تسی نہیں جان دے ایاز کون ہے۔ ایک دن سلطان محمود گھوڑے تے سوار ہو کے نکلیا تے لال و جواہرات تے موتیاں دے تھیلے بھر لے تے اعلان کر دیتا کہ جدوں میری سواری نکلے نا اج میری موج ہے، میں لال تے جواہرات دی بارش کر دیاں گا تے جتنے کوئی چک لے او دا مالک او تے سلطان محمود نکلیا تے جواہرات سٹے نا تے بھج کے وزیر پہ گئے۔ کی کیتا؟ بھج کے لال تے جواہرات تے موتیاں نو پہ گئے تے ایاز سلطان محمود دی سواری دے قدم ویکھدا جاندا ہے تے پیچھے پیا دوڑدا ہے تے سلطان محمود نے پیچھے پرت کے دیکھا، انہیں آخیا ایاز سارے لال تے جواہر تے موتی پہ چوندے تے چکدے نے تے چوڑیاں پہ پردے نے، تینوں موتی نہیں چاہیے، تینوں جواہرات نہیں چاہیے، تینوں لال نہیں چاہیے۔ ایاز دی اکھاں جھنجو نکل آئے تے چیخ مار کے کہنے لگا اے سلطان جڑے موتیاں دے طالب نے، جنہیں جواہراں دے طالب نے، جنہاں لال تے موتی چاہیے نے او موتی پہ چکدے، مینو موتی تے جوار نہیں چاہیے، میں موتیاں والے دا طالب ہوں، میں تے تیرا عاشق ہوں، میں موتیاں دا عاشق نہیں۔ میرے میں صرف 2 منٹ حضور دی بارگاہ دے اندر سرکار دا ایک صحابی حضرت ربیہ حضور نو وضو کراندے نے، مشکات شریف دی حدیث ہے تے سرکار تم وضو کرا رہے تھے، میرے نبی دا دریائے کرم جوش میں آیا، سرکار نے فرمایا سن ربیہ تو اے ربیہ مانگ، اے ربیہ، اے ربیہ مانگ۔ عرض کی سونے کی منگنا تیرے قدمہ چ گزر رہی ہے، فرمایا نے ربیہ مانگ۔ عرض کی یا رسول اللہ ربیہ نے کی منگیا، اللہ کرے ایسی بھی اے کچھ منگی۔ ربیہ نے عرض کی یا رسول اللہ میں تواڈے کولوں تانوں ہی منگنا، میں تواڈے کولوں سل ربیہ تو مانگ ربیہ۔ ربیہ نے عرض کیتی یا رسول اللہ میں تواڈے کولوں تواڈے دربار چوں ہور کچھ نہیں منگدا، میں تانوں ہی منگنا۔ فرمایا کی مطلب؟ عرض کیتی یا رسول اللہ نہ میں چاہنا مینوں محل ملن، نہ میں چاہنا کوئی جنت دے محل، نہ دنیا دے محل، نہ صدارت نہ وزارت، یا رسول اللہ میں چاہنا انجی لوٹا میرے ہاتھ ہوئے، کودا میرے ہاتھ ہوئے، جنت ہوئے، سونے تو آوے تیرے قدماں تے پانی پاندا ہوا، اوتھے بھی تیری نوکری وچ ہوا۔ تے میرے آقا نے مسکرا کے فرمایا ربیہ بڑا ہی سیاںا ہے، بڑا ہی سیاںا ہے، جنت بھی مانگ لیا، جنت والا بھی مانگ لیا، تے نبی دا ساتھ تے سنگ بھی مانگ لیا۔ تے ربیہ نے چولی پھیلا کے عرض کی سونیا اب تجھ سے تجھی کو مانگ کر میں نے مانگ لی ساری کائنات، مجھ سا کوئی گدا نہیں، تجھ سا کوئی سخی نہیں، اور تیرے کرم سے بے نیاز مجھے کون سی شاملی نہیں، ارے جھولی ہی میری تنگ ہے، تیرے یہاں کمی نہیں۔ منشی محمد یوسف صاحب مینوں سلام پہ کر دینے، میں تہانوں سلام کراں گا، میں پتہ نہیں کدوں کر دیاں، تسی مینوں سلام نہ کرو، تہانوں سلام کرن دی ضرورت بھی نہیں پائے گی، میں سلام کر رہا، ایسی کوئی بات نہیں، میں کسی چیز دا طالب نہیں، کسی چیز دا بھکھا نہیں، جس نو اللہ تے اللہ دے رسول دا ذکر مل جائے، اللہ تے اللہ دے رسول دی محبت مل جائے، تے جس نو کائنات خدا دی زمین تے جس پاسے جائے کرسیاں بچھیاں مل جان،
تے ہار پہنان والے کھڑے ہون تے روپیاں دیاں بارشاں کرن والے کھڑے ہون، سب تو بڑی بات ہے کہ نبی پاک دی محبت، نبی پاک دی محبت، اللہ دے رسول دا ذکر، یہ سانو ملیا ہے۔ میرا خیال ہے اس جیسی دولت کوئی نہیں، اس جیسی اللہ میری تہاڈی حاضری نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے، اللہ تہاڈے روزے قبول فرمائے، نمازاں قبول فرمائے، جہڑیاں انہاں وچ کمزوریاں واقع ہوئیاں نے تہاڈے کول تو نہیں ہوئی ہون گیاں، میرے کول کئی خطاواں اللہ مینوں بھی معاف کرے، تہاڈے واسطے بھی ہر کر دعا ہے اللہ تعالی یا اللہ تیرے دروازے تے جو آیا ہے تینوں تیری سخاوت دا واسطہ اج کسے منگتے نو خالی نہ لوٹائی، اس واسطے کہ سخیاں نو پھبدا ہی نہیں کسے نو خالی موڑن۔ اور میرے عظیم بھائی مجاہد اہل سنت، میرے بہت پیارے دوست، میرے سوچ نہیں سکتے کنی محبت والے دوست، عزت مآب حضرت علامہ مولانا قاری محمد جہانگیر رضوی صاحب، بانی مکتبہ فیضان محدث اعظم پاکستان ضلع فیصل آباد، اور انہوں دی ساری ٹیم جناب قاری نور جمال صاحب، سارے حضرات اسی اپنی مسجد تشریف آوری تے خوش آمدید کہنے ہیں۔ اللہ تعالیٰ اس مکتبے نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے، محدث اعظم کیسے پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء، اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں تابعات بھی انہاں کول محفوظ نے۔ تشریف جدو لے کے جایا کرو، یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے، مسلک حقاں دی خدمت بھی